والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڈی الفتاں دا آ کے مل پا جا نالے 7 آسماناں دی سیر کر جا نالے اپنی دس دسا جا ساڈی سنا جا چھتی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا اے جبریل تو جانتا نہیں گھڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں اج الفتاں اس دلدار دیاں آج جبریل ویکھیا وچ حجرے حضور آرام فرما رہے نے اکھاں نیند وچ نے جاگدا دل اے پر تار دل دور پہنچا رہے نے اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پراں دی مار جگا رہے نے ادب نال جگا کے عرض کیتی تھانو باری تالا بلا رہے نے ملک سارے تک دینی راہ تیرا پورا طالب نے سب دیدار دیاں وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں وہی کولو پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے مل کے سارے انوریاں عشقوں کیا شانہ ویکھ کے میری سرکار دیاں آج دی رات وچ منیاں جانیاں نے گلا ساریاں سب دلدار دیاں ملک سب مبارکاں آکھ رہے نے پورا پھل عقیدت دے وار دیاں 70,000 پردہ اللہ کی آندے نے نیت دیر تو سی صدقے خوش کرنا میں دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر آندائی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں اج نانا دائے تھے سوال کوئی نہیں دجا میرے خزانے اچ تھوڑ کوئی نہیں ہر وقت ایسا دیاں رحمتاں دا جو کچھ منگنا ہی منگ لے موڑ کوئی نہیں رجب دے آخری ایام نے 27 رجب نو ایک واقعہ رونما ہویا ہے کہ آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے کئی معجزات عطا فرمائے فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ سارے انبیاء نو اللہ نے معجزات نہ نوازے ہیں کسے نو کئی معجزات دیتے کسے نو آگ چ سٹا کے بھی آگ نو ساڑن نہیں دیتا چھری دے نیچے لمیاں پا کے چھری نو کٹن نہیں دیتا حضرت موسیٰ دریا دے اندر سوٹا مار دے سن 12 سڑکاں بن گئی پتھر تے سوٹا ماریا پتھر ٹوٹدا گیا 7ویں پتھر دے پیڑ چ کیڑے نو سبز پتا دیتا اجے سوٹیا نہ کدی پتھر نہیں ٹوٹے لیکن اللہ نے کہا میرے موسیٰ اپنا سوٹا مار دے صحیح ساڑی قدرت دے کرشمے ویکھتے صحیح حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ نے معجزات دیتے قبر تے کھلو کے اندر قم باذن اللہ مردہ قبر چو زندہ ہو جاتا کسے بندے نو کوڑ دی بیماری ہے حضرت عیسیٰ علیہ السلام ہاتھ پھیر دے سن اللہ انہوں کوڑ تو شفا عطا کر دے سن روز دے کئی 100 بندیاں نو اللہ شفا دیندا سی اس طرح ہی حضرت موسیٰ اپنا سوٹا سوٹ دے اژدہا سپ بن جاتا سی انبیاء نو اللہ نے معجزات نہ نوازے بے عین ہی آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے کئی معجزات دیتے
اے قرآن دیتا ہے، یہ قرآن بھی ایک معجزہ ہے. پوری دنیا دیا کتاباں کٹھیاں کر لو، قرآن دی ایک زیر اور زبر دا مقابلہ نہیں کر سکتی. پھر اللہ پاک نے مشرکین مکہ آئے، کہنے لگے ساڈی کوئی شرائط نے، اے چند جڑا ہے دو ٹکڑے کر دے، ایک ٹکڑا اس پہاڑ تے ہوئے دوجا او دے تے ہوئے، اسی ویکھ لئیے اسی کلمہ پڑھ لیں گے. نبی علیہ الصلوۃ والسلام نے اقتربت الساعۃ وانشق القمر، میرے پیغمبر نے اپنی انگلی مبارک اٹھائی، چند دو ٹکڑے ہو گیا. لیکن مشرکین مکہ پھر بھی نہ منے، کہنے لگے جادو کے ذریعے کیتا. ابو جہل آیا، میری مٹھ چکی، آپ نے فرمایا میں بول کے دسا یا مٹھ والی چیز بول کے دس دے. ابو جہل دی مٹھ دے اندر کینکرا نے کلمہ آمینہ دے لال دا پڑھے. اس طرح ہی انہاں معجزات دے وچوں ایک معجزہ معراج بھی، معراج ہے عروج وچوں. ذرا غور کیجیے، والمعراج حق وقد اسری بالنبی صلی اللہ علیہ وسلم وأرج بشخصہ فی الیقظۃ الی السماء ثم الی حیث شاء اللہ من العلا واکرمہ اللہ بما شاء واوحی الیہ ما اوحی. میرے بھائیو، نبی علیہ السلام نو اللہ نے معراج کروایا. معراج حق کے امام طحاوی اپنی کتاب عقیدۃ الطحاویہ کے اندر نقل کر دینے کہ معراج حق کے، اللہ نے اپنے نبی نو ذات نو معراج کروایا ہے، خواب چ معراج نہیں کروایا. آسمان تک پہنچایا. میں پچھلے جمعے بھی دسیا سی کہ زمینی معراج کا ذکر اللہ نے سورہ بنی اسرائیل کی پہلی آیت کے اندر کیتا ہے کہ اس راتوں رات سیر کرائی اپنے بندے نو. اللہ نے جدو لفظ ابد آئے گا پھر اے دے اندر جمہور جڑے سلف علماء نے، وَهَذَا مَذْهَبُ جمہور السلف والخلف من ان الاسراء کانا ببدنہ وروحہ صلوات اللہ والسلام علیہ کما دل علی ذالک. جمہور علماء کہندے نے بدن دے ذریعے، یعنی بدن تے روح دے ذریعے اللہ نے اپنے نبی نو 7 آسماناں دی سیر کرائی، خواب چ نہیں. نبی دا خواب ویسے بھی اللہ دی وحی ہویا کرتا ہے. کائنات دے خواب جھوٹے ہو سکتے ہیں لیکن نبی دا خواب جھوٹا ہو سکتا نہیں. تو ذرا غور کیجئے، یہ سارا واقعہ مسلم کی احادیث دے اور دیگر سیاستہ دی کتب کے اندر موجود ہے. تمام علماء سلف علماء اکرام دا یہ عقیدہ ہے کہ خواب چ معراج نہیں ہویا، اللہ نے بدن تے روح نو معراج کروایا، یعنی ابد اپنے بندے نو. ابد دا لفظ ہوتا ہی ہوتا ہے جو روح تے جسم دو چیزاں کٹھیاں ہو. اگے آئیے، جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں ام ہانی دے گھر لیٹیا ستا، آسمان تو فرشتے آئے، منو اٹھایا، زمزم دے کنویں دے کول لے گئے، ایتھوں کو لگ کے نا تے ناف تک میرا سینہ چاک کیتا ہے. یعنی دنیا دا پہلا بائی پاس آپریشن جڑا ہے نا وہ فرشتیاں نے کیتا ہے آمینہ دلال علیہ السلام. 2 دفعہ آپ کا سینہ چاک ہویا. ایک دفعہ حضرت اماں جی حلیمہ سعدیہ دیا بکریاں چرا رہے نے تے بچپن دے اندر فرشتیاں نے آن کے نبی علیہ الصلوۃ والسلام دے سینے نو چاک کیتا. کیوں کیتا ہے؟ آقا فرماندے نے میرے دل نو دھویا گیا، جتنیاں بچپن دیاں شرارتاں سن جنہیں بھی چیزاں سن ساریاں کڈ کے دھو کے میرے دل نو فٹ کر دیتا گیا.
دوسری دفعہ جدو معراج تے کھڑنا ہے، معراج کا واقعہ کیوں پیش آیا ہے؟ کبھی سنیا تسی؟ معراج تے سنتے ہو، واقعہ دی علت کی؟ حضرت اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جڑی میرے پیغمبر کو دلاسے دیتی سی، قدم قدم تے آپ دی ماشاءاللہ قدم قدم تے آپ کو دلاسے دین والی، آپ کو سہارا دین والی دنیا تو چلی گئی۔ ماں بچپن چ فوت ہو گئی، باپ پہلے ہی فوت ہو گیا۔ مشرکین مکہ نے اخیر کر چھڑی میرے نبی نو پریشان کرنے والی، صحابہ نو چوکاں چ لٹا کے ماریا جا رہا ہے، بلال دیاں لتاں چ رسے بن کے گلیاں دے اندر کھچیا جا رہا ہے، بی بی سمیہ نو دو اونٹھاں نہ بن کے جسم تو ٹکڑے کر دیتا گیا، بی بی زنیرہ دیاں اکھاں چ لوہے دیاں سلاخاں گرم کر کے پھیر دتیاں گئیاں۔ نبی علیہ السلام انتہائی پریشان نے، کتے پیغمبر دے قتل دے منصوبے نے، کتے نبی نو قید کرن دے منصوبے نے، کتے مکے چو کٹن دے منصوبے نے۔ کوئی میرے پیغمبر نو مذمم کہہ رہا ہے، کوئی میرے نبی نو گالیاں دے رہا ہے، شیب ابی طالب دی جیل کے اندر نبی نو قید کیتا جا رہا ہے۔ جرم کی ہے قولوا لا الہ الا اللہ۔ انتہائی پر کٹھن مسائل، انتہائی پر کٹھن وقت، جدو نبی نو دلاسے دین والا کوئی نہیں، پھر اللہ نے اپنے پیغمبر نو عرشاں تے بلا کے اپنے محمد نو خود دلاسے دیتے۔ اصل دے اندر مین مرکز ایسی کہ اپنے نبی نو اللہ نے بلائے، اس وجہ سونیا زمین تے تینو دلاسے دین والا کوئی نہیں، میں رب جو تیرے نال ہے، میں رب نے تینو چھڈیا۔ اللہ اکبر، واللہ یاسمک من الناس۔ اللہ نے جدا کوئی نہ ہوئے او دا میں چوننا۔ تے آمینہ دے لال فرماندے نے دو فرشتے آئے، زمزم دے کنویں کو لے گئے، میرے سینے نو چیر دیتا گیا، دل کڈیا گیا، زمزم دے پانی نہ دھویا گیا، علم حکمت دانائی او دا پورا تھال میرے سینے چو الٹا دیتا گیا، دل نو رکھ کے سی دیتا گیا۔ جگاں دے پیر فرماندے نے پھر ایک براق نے سواری لے آندی گئی، جڑی کھچر تو چھوٹی ہے، گدے تو بڑی ہے، وہ براق لے آندی گئی۔ براق دی مہار پکڑن والا کون ہے؟ اللہ اکبر کبیرہ، فرشتیاں دا سردار ہے، تے جنہیں براق تے سوار ہونا ہے وہ پوری کائنات دی انسانیت دا سردار ہے۔ آقا فرماندے نے جبریل نے منو اس براق تے بٹھانا چاہیا، وہ براق نے اگوں ٹپنا شروع کر دیتا، کمبنا شروع کر دیتا۔ جبریل اگے ہو کے اس براق دے کان چاندہ ہے، او براق تینوں پتہ نہیں کیوں کھمستیاں کرنا ہے، کیوں ٹپنا ہے، تینوں پتہ نہیں آج تیرے تے کیڑی ہستی سوار ہون لگی۔ جگاں دے پیر فرماندے نے مینوں اس براق تے براق برق وچوں ہے جدا مانا بجلی ہے۔ نبی علیہ السلام فرماندے نے مینوں اس براق دے اتے سوار کیتا گیا۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اس براق دا رنگ بھی دسیا، سفید رنگ دا براق ہے۔ اللہ اللہ اللہ، جدو بیت المقدس دے اندر جبریل لے کے پہنچیا، 1,24,000 کمو پیش انبیاء اتھے بیت المقدس سے جمع نے۔ آج اوہی بیت المقدس ہے جڑا فلسطین دے اندر ہے، جڑا یہودیاں دے قبضے دے اندر ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بیت اللہ دے اندر نماز پڑھے گا، اللہ انہوں 1,00,000 دا نماز سواب عطا کرن دے، 1,00,000 نماز دا۔ جیڑا مسجد نبوی چ نماز پڑھے گا، اللہ انہوں 1000 نماز دا سواب عطا کرن گے، تے جیڑا بیت المقدس دے اندر نماز پڑھے گا، اللہ انہوں 500 نماز دا سواب عطا کرن گے۔ یہ بیت المقدس ہوئی ہے جدی تاریخ حضرت سلیمان پیغمبر نہ مل دی ہے۔ حضرت سلیمان نے بیت المقدس نو تعمیر کیتا سی۔ اللہ اللہ جدو فوت ہوندے نے ادو جن نے بیت المقدس ہی بنا رہے سن، تے مسلماناں دا پہلا قبلہ جیڑا ہے
وہ بیت المقدس ہے. اج بھی مدینے دے اندر مسجد قبلہ تین موجود ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نماز پڑھا رہے نے تے نماز دے دوران آرڈر آ گیا سونیا تسی اپنا منہ جڑا قبلے دی طرف کر دیو. میرے نبی نے نظر اٹھائی ہے قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها. میرے نبی نے نظر اٹھائی تے اللہ نے قیامت تک قبلہ تبدیل کر دیتا ہے. ہن ساڈا قبلہ کی رہا ہے؟ بولیا جی نہ بولیا جی پرچا نہ ہو جائے گی تھوڑے دے. بیت اللہ اللہ تھانو سارے انو مکے مدینے دی حاضری نصیب فرمائے. اچھی کہہ دو آمین. اللہ مدت گزریے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کردہ تیرے کر دے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردہ تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمران گان نو جی کردہ. میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے میں شرمندہ ہم منڈرے چج کر کے پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ. اللہ تیری مسجد تیرے پیغمبر دی نئی ریس گلاب تے امبر دی جتھے ستائے اللہ تیرا نبی اتھے مر کھپ جان نو جی کردہ. بیت اللہ دیاں عظمتاں بڑیاں نے. آقا فرماندے نے تین جگہ ایسیاں نے جتھے جانا بھی سواب ہے رہنا بھی سواب ہے اتھوں آنا بھی سواب ہے. فرمایا پہلا بیت اللہ دوسری مسجد نبوی ہے حرم پاک مدینے دا. او لوگو مکہ شہر ہوئے جدے واسطے میرے خلیل نے دعاواں کیتیاں نے تے مدینہ شہر ہوئے جدے واسطے میرے حبیب نے دعاواں کیتیاں نے. تے تیسری جگہ ہے بیت المقدس اوتھے جانا بھی سواب ہے رہنا بھی سواب ہے. انہاں تیناں جگہ تو علاوہ کوئی بھی مسلمان کیتے جاندا ہے او دا جانا بھی شرک ہے رہنا بھی شرک ہے ہونا بھی شرک ہے. اللہ اللہ میرے پیغمبر علیہ السلام بیت المقدس چ پہنچ دے نے اوتھے آدم صفی اللہ موجود نے نوح نجی اللہ موجود نے موسیٰ کلیم اللہ موجود نے عیسیٰ روح اللہ موجود نے میرے یوسف کے نانی جے موجود نے میرے یعقوب موجود نے بما وجود انبیاء موجود نے 1,24,000 کموں پیش انبیاء نے. نماز دا ٹائم ہوندا ہے آدم آندے نے میں صفی اللہ جماعت میں کرانی ہے نوح آندے نے میں نجی اللہ مصلی تے میں کھلونا ہے عیسیٰ آندے نے روح اللہ میں مصلی تے کھلونا ہے موسیٰ آندے نے میں کلیم اللہ وا اج مصلی تے میں کھلونا ہے. جدوں نماز دا ٹائم ہویا ہے تے اللہ فرماندے نے میرے نبیو او عالم ارواح والا وعدہ یاد کرو تساں کیا سی جدوں او آئے گا او ساڈا امام ہوئے گا اسی سارے او دے مقتدی ہوواں گے. کی ہوواں گے؟ فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون. او میرے نبیو میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں کسے نبی نے موجود ہوندیاں سوچیا بھی مصلی تے میں کھلونا ہے میں انہوں نبیاں دی صف چوں کٹ کے تے فاسقاں چ شامل کر دیاں گا. لاہوریو عقل مند آئے ہو اہل حدیث آئے ہو اہل سنت آئے ہو دیوبندی آئے ہو میں سارے کو سوال لینا چاہنا جتھے نبی زندہ ہوئے حاضر ناظر ہوئے اگر کوئی نبی سوچے بھی مصلی تے میں کھلونا ہے تے اللہ تیرے میں نبیاں دی صف چوں کر دینا. آج نبی تیرے پاکستان چ حاضر بھی ہے ناظر بھی ہے زندہ بھی ہے. مولوی جمعہ آپ پڑھاندا ہے مصلی تے جماعت آپ کراندا ہے. تے فتوی بھابیاں دے لاندے نے استاد نے انہاں دے نیڑے نہ جائے او کھاندے کھیر آپ نے مار کے کٹے دے منہ دے ائی او کٹا ہی نہ حلال کر چھڑا او بول دے رہی یار ہیں. ایک اس فلسفے دی منو سمجھ نہیں آئی کہ باپ دے ہوندے آ پتر آ کے ابا تو میرا ہے لیکن چودھر میری ہے. بول دے رہی
ایک بچہ جو آکے ابا تو میرا ہے پر حکم میرا چلے گا، ابا تیرا نہیں چلے گا. باپ تو میرا ہے، جو میں کہاں گا گھر چو منیا جائے گا، تیرا نہیں منیا جائے گا. نبی ایک روحانی باپ ہے. باپ نے ہندیا مسلے سے کھلونا، اس تو بڑی گستاخی کا علاج ہے ہی کوئی. جب کسی نبی نو اللہ نے جرت نہیں دیتی مسلے سے کھلون دی، پھر مولوی تینوں کیویں دے چھڑے. نبی علیہ السلام نے فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت نبی. اے ایمان والیو، میرے نبی تے ہوندیا اونچی آواز سے نہیں بولنا. ان تحبط اعمالکم، اگر میرے نبی کی ذات سے ہوندیا اونچی گل کرو گے میں زندگی کی آواز تباہ و برباد کر دیا گا. نبی حاضر ہوئے، ناصر ہوئے، زندہ ہوئے، تو پھر مولوی ممبر تے چڑھ کے اونچی اونچی نعرے مارے، اونچی اونچی سنگ پھاڑ پھاڑ کے تقریر کرے، پیغمبر دی توہین نہیں. قرآن تے کہندا نبی نو کول اٹھا کے اونچی نہیں بولنا. ایک صحابی دا قدرتی طور تے آواز اونچا سی، جب آیت نازل ہوئی اور رونے لگ پیا. مسجد گھر دے کونے چ بیٹھ کے مسجد چ نہ آئے. آپ نے فرمایا بھی فلانا صحابی کیوں نہیں ہوتا؟ اللہ رسول روئی جاتا ہے جدن دی آیت نازل ہوئی. فرمایا انہوں بلاؤ. وہ آتا میری آواز تو اونچی ہے، میں تے عام حالات بھی بولا کہ میں اونچی اونچی بولنا. فرمایا میرے صحابی تو اس قانون دے وچوں بڑی ذمہ ہے، تیری قدرتی آواز اچھی، جس طرح حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کی آواز اچھی قدرتی. یہ بات ہونا نہیں ہے جڑے پیغمبر نو کول بٹھا کے اپنی مرضی دیاں گلاں کر اچھی اچھی بول. آؤ 1,24,000 انبیاء پیچھے کھڑے، اینو امام اعظم آندے نے. جنہوں گلی کو نہیں جاندا لوکی انہوں امام اعظم بنائی تھے. لا الہ الا اللہ پڑھ کے غوث اعظم پیر عبد القادر جیلانی نو کہنا شرک ہے. محمد رسول اللہ پڑھ کے کسی امتی نو امام اعظم کہنا اے بھی شرک ہے. اس تو بڑا شرک کی، کیونکہ پورے کلمے تے اللہ نے نقطہ نہیں پایا. لا نقطے تو خالی الہ الا اللہ محمد رسول اللہ کیوں نہیں پایا؟ اللہ نو اپنی شناخت کے اندر اور مصطفیٰ کی شناخت ایک نقطہ نہیں گوارا. جنہوں ایک نقطہ گوارا نہیں نقطہ ایمن تشریح کی بھی گوارا ہوئے. آج نبی نو کول بٹھا کے امام اعظم کون ہے؟ امام ابو حنیفہ رضی اللہ رحمت اللہ علیہ. امام ابو حنیفہ اپنی جگہ تے امام ہے. میں ادب کرنا امام ابو حنیفہ کا احترام کرنا، لیکن امام اعظم ابو حنیفہ نہیں، امام اعظم محمد رسول اللہ جن نے 1,24,000 کم و بیش انبیاء دی جماعت کرائی. نماز دا ٹائم ہویا ہے، لاہوریوں مسلے تے آدم صفی اللہ نہیں آئے، موسیٰ کلیم اللہ نہیں آئے، عیسیٰ روح اللہ نہیں آئے، ابراہیم خلیل اللہ نہیں آئے، اسماعیل ذبیح اللہ نہیں آئے. مسلے تے آیا تے میرا حبیب اللہ آیا. اوچی بولو کون آیا؟ حبیب اللہ آیا. عرض کی تی جبریل سونے نو جاگے چلو آقا رب دا پیغام آ گیا ہے. سواری لی در پہ براق آ گیا ہے، واگاں پھڑن نو غلام آ گیا ہے. جا اقصاچ پہنچے محمد پیارے، کھڑے سن نبی انتظاری سارے. تا جبریل نبیاں نو اعلان کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے. صفا ٹھیک کر لو، بولو صفا ٹھیک کر لو امام آ گیا ہے. میں قربان جاواں میرے نبی نے 1,24,000 کم و بیش انبیاء نو جماعت کروائی ہے مسجد اقصی دے اندر. آپ دا براق
جڑا بار پتھر ہے او دے نہ بند دتا جاندا سی او دے اندر رسی نو بند دتا گیا ہے آقا نماز پڑھا کے باہر نکل دے نے ثم خرجت فجانی جبریل علیہ السلام بانائی من لبن فاخترت اللبن فقال جبریل اخترت الفطرہ جگہ دے پیر فرماندے نے مینو ایک شراب تے ایک دودھ دا برتن پیش کیتا جاندا ہے تے میں دعاں دے وچوں دودھ دے برتن نو پھڑ لینا وا تے میں انہوں پی لینا وا جبریل آندے نے محبوب جی اگر تسی شراب دے برتن نو پھڑ لیندے تے تھوڑی جڑی امت ہے انہیں قیامت تک گمراہ ہو جانا سی تسا ایک فطرت نو پکڑیا ہے دودھ جیڑا اے فطرت ہے انسان دی جدوں بھی دنیا دے اوتے بچہ ہوندا ہے تے او دی پرورش پہلے دودھ تے ہوندی ہے تسی دودھ نو اختیار کر لیا ہے اللہ اکبر کبیرہ نبی علیہ السلام فرماندے نے ثم انطلقنا حتی فرمایا منو جبریل نے میرے ہاتھ کو پکڑیا ایسرا کر کے تے لے کے آسمان نو جبریل ٹر پیندا ہے جگہ دے پیر فرماندے نے منو آسمان دنیا دے اوتے جبریل لے جاندا ہے پہلا دروازہ کھڑکایا جاندا ہے ثم اخذ بیدی فارج بی الی السماء الدنیا جبریل نے منو بازو تو پکڑ لیا براق تے بٹھا لیا میں آسمان دی طرف لے کے چلنا شروع ہو جاندہ ہے ایک حدیث ہوندی ہے آسمان دے اتو سیڑھی لگائی جاندی ہے اب سیڑھی دے ذریعے آسمان نو ٹر پیندے نے پہلی زمین تو لے کے آسمان تک 3500 سال دا فاصلہ ہے جبریل آندے نے جا کے آسمان دا دروازہ کھڑکایا جاندہ ہے اللہ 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 تے آقا علیہ السلام فرماندے نے اگو آواز ہوندی ہے کون فرمایا میں جبریل تواڈے نال کون فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے اگو آواز ہوندی ہے اہلاً سہلاً مرحبا تواڈا آنا مبارک ہوئے سانو حکم ایسی جدوں بھی جبریل دے نال محمد الرسول اللہ ہے دروازہ کھولن چ لیٹ کرنی نہیں اب اخلا لاہوریو کسے نو مراج کروایا ہے تے کھوج سٹا کے کروایا ہے کسے نو مراج کروایا ہے چھری تھلے لمیاں پا کے کروایا ہے کسے نو مراج کروایا ہے کوہ تور تے بلا کے کروایا ہے کسے نو مراج کروایا ہے چیخا سٹا کے کروایا ہے جدوں میرے تیرے پیر دیاں واریاں آئیاں اللہ نے نبی نو مراج کروایا ستویں فلک تے بلا کے کروایا آندے نے حضرت آدم نہ ملاقات ہوندی ہے پھر پہلے آسمان تو دجے تے جانے ہیں حضرت یحییٰ حضرت عیسیٰ علیہ السلام نہ ملاقات ہوندی ہے یہ دوویں خالہ زاد پائی نے تیجے آسمان تے جانے ہیں تے یوسف کے نامی ملتے ہیں نبی علیہ السلام فرماندے نے اللہ نے نبی یوسف نو دنیا دا ادھا حسن عطا کر چھڑیا سی چوتھے آسمان تے حضرت ادریس نہ ملاقات ہوندی ہے پنجویں تے حضرت ہارون نہ ملاقات ہوندی ہے چھٹے تے حضرت موسیٰ علیہ السلام نہ ملاقات ہوندی ہے تے ستویں آسمان تے جا کے حضرت ابراہیم علیہ السلام نہ ملاقات ہوندی ہے حضرت ابراہیم علیہ السلام فَإِذَا أَنَا يَا إِبْرَاهِيمُ مُسْنِدًا ظَهْرُهُ إِلَى الْبَيْتِ الْمَعْمُورِ وَإِذَا هُوَ يَدْخُلُهُ كُلَّ سَبْعِينَ أَلْفَ مَلَكٍ لَا يَعُودُونَ عَلَيْهِ صحیح مسلم دی روایت ہے حضرت ابراہیم علیہ السلام نے بیت المعمور دی دیوار دے نال ٹیک لائی ہے تے حضرت ابراہیم بیٹھے نے اللہ اکبر بیت المعمور نو جان دیو او کی ہے آئیے ذرا غور کیجئے بیت المعمور جی آنے والو حضرت ابراہیم علیہ السلام نے بیت المعمور نہ ٹیک لگائی ہے آقا فرماندے ہیں هُوَ يَدْخُلُهُ كُلَّ سَبْعِينَ أَلْفَ مَلَكٍ 70,000 فرشتہ اس بیت المعمور دے اندر روزانہ داخل ہوندہ ہے لا یعودون علیہ جنہیں ایک واری اوتھے عبادت کر لینی ہے قیامت تک اس فرشتے دی واری نہیں ہونی پھر نبی علیہ السلام نے پوچھا گیا بیت المعمور ہے کتھے میں آقا فرماندے ہیں ذکر لنا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال البیت المعمور مسجد فی السماء بہزاء القابۃ لو خر علیہا جتھے بیت اللہ دا چھت بیت اللہ دے چھت دے اتے بالکل بیت المعمور ہے آقا فرماندے نے بیت المعمور ڈگے تے بیت اللہ دی چھت تے ڈگے
زمین تے پوری انسانیت دا حرم ہے تے بیت اللہ دی چھت دے برابر فرشتیاں دا حرم ہے. جس طرح حرمت اس بیت اللہ دی ہے اوویں ہی حرمت بیت المعمور دی ہے. اس بیت اللہ دا طواف انسان کر دے نے اس بیت المعمور چی عبادت اللہ دے فرشتے کر دے نے او دا طواف رب دے فرشتے کر دے نے. وہ فرشتیاں دا حرم ہے بیت اللہ انسانیت دا حرم ہے. دنیا دے اندر دو ہی جگہ نے ایک بیت اللہ تے ایک مسجد. بولو میرا ویزا نا وہ پھنس گیا تھوڑا جہا میں لیٹ ہو گیا تو میں رب نو ایک دن دعا کر دیا کہ میں گل ہے ساری تو تھان ہی ایک تو ہو تھان ہی کو نہیں دعا کر دیا میں کیا میں اللہ ساری تو تھان ہی ایک آہاں آ جا کے اتنے ہی جانا ہوں تو اتوں بھی تو روک چھڑے تو پھر جانا کتنے بھی کوئی جگہ دے دس. اگلے دن ہی ویزا لگ گیا ہے کیوں حاجی عبدالرؤف صاحب وہ ساری تھان ہی ایک مکہ تے مدینہ تے اللہ سانو انہاں جگہ جو دے اچھی کہو آمین. سانو کسے تیجی جگہ تے جان نہ دئی اگر جائیے تو سانو لتا تو انجی لولا کر لیں سانو تیسری جگہ دی لوڑ ہی نہیں. جس طرح میں کہنا ہوں اللہ اے پیشانی تو بنائی ہے تیرے در تو علاوہ کسے غیر در تے چکن دی توفیق ہی نہ دئی کیونکہ پیشانی تو بنائی ہے تیرے در تے چکتی سونی لگتی ہے. یہ زبان تو بنائی ہے منگتی تیرے کو ہی سونی لگتی ہے. یہ ہاتھ تو دیتے ہیں اللہ تیرے کے اٹھتے سونے لگتے ہیں. یہ پیر تو دیتے ہیں تیرے در والے اٹھتے ہی سونے لگتے ہیں. غیر کے دردوں کا ساڈا کوئی جسم کا بدل نہ کہ قیامت نو اللہ تیری عدالت ہوئے تو کہے پیشانی میں بنائی سی غیراں دے در تے کیوں جتائی ہاتھ میں دیتے غیراں کے کیوں اٹھائی. اللہ گناہ بڑے لیکن قیامت کا دن ہوئے گا تیری توحید دی چادر تیرے نبی دی سنت دی چادر چ اپنے گناہاں نو لپیٹ کے پیش ہوا. اللہ تیری ذات نہ شرک نہیں کیتا تیرے نبی دی سنت چ بدعت دی ملاوٹ نہیں کی. اللہ اللہ نبی علیہ السلام فرماندے نے پھر میں نکلیا آقا فرماندے نے ایتھے مینوں 3 برتن پیش کیتے گئے. اقصا جو نکلیا 2 برتن ایک شراب دا ایک دودھ دا تے ایتھے ثم اتیتو ثم اوتیتو بینائن من خمر و اناء من عسل فاغسط اللبن. ایک شراب دا برتن پیش کیتا گیا ہے دوجا برتن جیڑا ہے او اللہ اکبر شہد دا تیسرا برتن دودھ دا. میں انہاں دے تیناں دے وچوں دودھ والے پیالے نو پسند کیتا ہے میں دودھ پھڑ کے پی لینا وا. اللہ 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 شراب والے برتن نو پراں کر دیتا ہے. اگے آ جاندا ہے سدرۃ المنتہا. کی آ گیا ہے او بولو حضرت ابراہیم علیہ السلام نو ملنا وہاں تے اگے سدرۃ المنتہا آ جاندا ہے. میں قربان جاواں سدرۃ المنتہا سدرا میں نے بیری نو آندے نے اے سدرۃ المنتہا جیڑی ہے اے دے پتے جڑے نے ہاتھیاں جتے نے تے اے دے بیر جنے نے شام دے مٹکیاں جتے نے اے حجر دے مٹکے بھی آئے نے جڑے بڑے بیر نے. اس بیری دے تھلے 4 نہراں چل دیاں نے پئیاں. اللہ اللہ 2 نہراں زہری نے تے 2 نہراں بادل نے. اے 2 نہراں فرات تے نیل دیاں نے تے ایک نہر ہو رہے. اللہ کا قرآن کہتا ہے اِذْ یغشی السِّدْرَةَ مَا یغشیٰ. اللہ اکبر او دے پتیاں نے ڈانپ لیا ہے. حضرت عبداللہ بن شفیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ذر کہتے ہیں اللہ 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 ایڈے ایڈے وڈے پتے نے انہوں نے نہراں نو چھپایا ہے. ایک فرات ایک نیل ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَى. فرمایا میں جبریل نو دوسری مرتبہ اتھے ویکھیا 2 مرتبہ جبریل نو ویکھیا. جبریل دا 600 پارے کنا پارے اچھی بولے جی جبریل دا 600 پارے تے میں جبریل نو دوجی دفعہ ملنا وا. اللہ اکبر کبیرہ. جبریل نو ویکھیا کئی مولوی آندے نے تے تو مراد ہے اللہ نو ویکھیا
اللہ نو نبی پاک نے نہیں ویکھیا۔ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے جن نے کہا نبی پاک نے اللہ نو ویکھیا انہیں جھوٹ بولیا، جن نے کہا نبی نو علم غیب انہیں بھی جھوٹ بولیا۔ کتاب التوحید صحیح البخاری کڈ لے، اما جی فرماندیاں نے او دنیا دے لوگوں کوئی اکھ بھی کائنات دی رب نو نہیں ویکھ سکتی، اے دے تو مراد اے وے کہ آقا فرماندے نے، عبداللہ بن مسعود بھی فرماندے نے کہ اندا سدرۃ المنتہی ست مئۃ جناح جگرواہ احمد۔ حضرت البانی نے اس حدیث نو حسنا کیا ہے، جگاں دے پیر نے حضرت جبریل نو دوجی دفعہ ویکھیا ہے تے سدرۃ المنتہی تے ویکھیا ہے۔ جبریل دے سدرۃ المنتہی تے بس ہو گئے، اب نوریاں دا سردار تھلے رہ گئے تے بشریت دا سردار اتنے ٹر گئے۔ اللہ ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى۔ اللہ اکبر کبیرہ۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے سدرۃ المنتہی تے جبریل بس ہو گئے، ستے رہن صدیق فاروق حوری تو فلکاں تے آ جا، چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا، چپ کر کے اقصا دے وچ نے نشان کئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی، منہ چک چک کے ویندے سارے نبی دو کو رکھتا پڑا جا، چپ کر کے اقصا سدرا تے چھڈ جبریلے نو تے براق او رنگ رنگیلے نو رف رف دے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا، چپ کر کے اتھوں مار پلاک براقی اتے لہجے حفت وچ افلاکی اتے جتھے کوئی نبی بھی آ سکیا نہیں اونا جگہ تے آ جا، چپ کر کے اوہ جنت دیاں نکلن چیکانے اج رات میراج اڈی کانے، میرے ملک تے حوراں سکھ دینی پیاری شکل دکھا جا، چپ کر کے تو عبد تے میں معبود تیرا، تو ساجد تے میں مسجود تیرا، میرے سامنے التحیات للہ دو کو بول سنا جا، چپ کر کے۔ آقا فرماندے نے میں اتنی قریب چلا گیا، کلمہ جڑیاں تکبیراں لکھ رہیاں نے اونا کلمہ دے لکھن دی آواز میں اپنے کنا نہ سنی، تے آقا فرماندے نے ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى۔ اللہ اللہ مینوں پھر جنت دی سیر کرائی گئی ہے، میں او دے اندر وینا ایک نہر ہے بڑی خوبصورت، او دے دوویں کنارے موتیاں دے نے تے او دے وچ میں ہاتھ مارنا تے او دی مٹی جیڑی ہے کستوری دی ہے، تے میں پوچھیا جبریل کی یہ سونے آئے حوض کوثر ہے، ایک کوثر نہر ہے جڑی رب نے تینوں عطا کر چھڑی ہے، قیامت نو دینی نہیں، اللہ تو سارے نو حوض کوثر دا پانی نصیب فرمائے۔ اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ۔ کوثر دا پانی جڑا آقا فرماندے نے برف نالو ٹھنڈا ہوئے گا، دودھ نالو چٹا ہوئے گا، شہد نالو مٹھا ہوئے گا، جڑا ایک گھٹ پی لوے گا 50,000 سال تک انہوں پیاس ہی نہیں لگے گی۔ ایک حدیث ہوندی ہے حتی یدخل الجنہ، اتھوں تک جدو حوض کوثر دا ایک پانی بندہ گھٹ پیے گا اتھوں تک پیاس نہیں لگے گی، بندہ جنت داخل ہوتا ہے۔ ماشاءاللہ اس حوض کوثر تے پھر کنا بیٹھے ہونا ہے، میرے ابو بکر نے بیٹھے رضی اللہ تعالی، میرے عمر نے رضی اللہ تعالی، میرے عثمان و علی نے، سبحان اللہ سبحان اللہ۔ آقا پیالے بھر بھر کے نا ابو بکر و عمر نو پھڑاندے جان گے، ابو بکر و عمر تھانوں پیاندے جان گے، سبحان اللہ سبحان اللہ۔
اللہ سانو بھی انہاں لوگاں جو کر تے کچھ خوش نصیب ایسے بھی ہونے جنہاں نبی نے اپنی بھوک نہ پانی پیا ایتھے بولا یہ کون نے فرمایا میری امت دے خطیب نے میری امت دے واعظ نے میری امت دے مبلغ نے جڑے راتاں نو جاگ جاگ کے سفر کرتے ہیں جنہاں دے دل رات میرے دین کی شان واسطے قیامت نو انشاءاللہ تعالی آؤں گے آمینہ دے لال اپنی بھوک نہ پانی پیان گے سبحان سونے آئے حوض کوثر اللہ ثم اولج فی حتی ظہرت المستوی جگہ دے پیر فرماندے نے میں اگے مستوی تک پہنچنا وا تے کلمہ دے لکھن دی آواز سننا وا آقا علیہ الصلوۃ والسلام نے رب نو نہیں ویکھیا لا تدرک الابصار وهو یدرک الابصار وهو اللطیف الخبیر فرمایا دنیا دے لوگوں اللہ نو دنیا دی کوئی اکھ نہیں ویکھ سکدی رب کائنات دی ہر انسان نو ویندا ہے اللہ نو اسی ویکھ سکدے بولیا جی قیامت نو انشاءاللہ جنت چ ویکھاں گے اچھی کہو انشاءاللہ اللہ آؤں گے نور دے پردے چکن گے جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی سبحان اللہ سانو انہاں لوکاں جو کر دیں جنہاں نو اپنی زیارت کرا اچھی کہہ دو آمین اللہ جن دے تیرے بندے بندیاں مرکز بیت المعمور چاہے اللہ انہاں نو اپنی زیارت نصیب فرما سبحان اللہ سبحان آئیے ٹائم تھوڑا آگے چلا جگہ دے پیر فرماندے نے میں قریب پہنچ گیا ہاں تے آقا فرماندے نے التحیات للہ 70,000 درمیان یہ جو میں کہا تھا نبی موسیٰ نے کہا رہے اللہ تو دیکھ رہا ہے فرمایا لن ترانی تو نہیں دیکھ سکتے اگر دیکھنی کہ پہاڑا دیکھا تجلی پائی موسیٰ بھی ہوش ہوگی ایتھے بھی 70,000 پردہ تے آقا فرماندے نے التحیات للہ والصلوات والطیبات یہ کلام ہے جدو میرے آقا عرش تے پہنچے فلک تے پہنچے تے پردے دے اندر قولی فیلی مالی بات اللہ تیرے بات رب نے 3 لے کے آیا ہن 3 میرے کو بھی لایا السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ سونیا تیرتے میری سلامتی ہوئے رحمتہ ہون برکتہ ہون جگہ دے پیر رب دے اینو آندے جے پیر اینو آندے جے امت دا دکھ تے درد اللہ میرے کلے تے تیریاں سلامتیاں نہیں السلام علینا وعلا عباد اللہ الصالحین اللہ جڑی میری امت دے نیک بندے نے ٹھنڈے پانیاں نہ وضو کر کھڑے نمازاں پڑھن والے فکر ہی نماز دا ہوندا ہے زور پڑھ لی اثر دا فکر ہے اثر پڑھ لی اللہ انہاں تے بھی تیری سلامتی ہوئے تے تھلیو جبریل بولے جبریل آندے نے اشہد اللہ الہ الا اللہ پڑھ دے نا نماز واشہد ان محمدن عبدہ ورسولہ ارشاد و آواز ہوندی ہے جبریل منو تیری گواہی بڑی پسند آئی ہے میں تیری گواہی نو بھی قیامت تک اپنی نماز دا حصہ ہی بنا چھڑے آئے آقا فرماندے نے پھر اس کو بعد میں اللہ دے ہور قریب ہو جانا وا اللہ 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 جگہ دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے میں اس تو اگے جانا وا اللہ پاک نے مینوں 50 نمازاں دتیاں نے کنیاں نمازاں دتیاں تحفہ معراج کنیاں بولیا جی نا 50 نمازاں دتیاں نے اللہ اللہ تے دوسری چیز کیڑی ہے فرمایا میرے محبوبہ تیری امت نو اے بھی انعام دے چھڑیا اگر تیری امت دا بندہ نیکی دا ارادہ کرے گا میں ارادہ کرن دے نال ہی نیکی او دے نامہ اعمال چ لکھ دیاں گا اگر او نیکی کر لے گا تے میں او دے نامہ اعمال چ ایک نہیں 10 نیکیاں لکھاں گا اگر برائی تے گناہ دا ارادہ کرے گا میں گناہ نہیں لکھاں گا اگر گناہ کر بھی لے گا تے گناہ ایک ہی او دے نامہ اعمال چ درج کراں گا کنا وڈا انعام ہے تھوڑے واسطے وہ بول دے رہی چھوٹا انعام جی کہ نیکی دا ارادہ کرو نیکی لکھی جائے اگر کر لو تو 10 گناہ دا ارادہ کرو گناہ لکھیا نہیں جائے کر لو تو ایک کوئی گناہ سبحان اللہ پہلی گل ہے 50 نمازاں
پناہ 50 نمازاں اللہ نے دتیاں نے سبحان اللہ. تھلے آئے چھٹے آسمان میں نبی موسیٰ نے حضرت کنیاں نمازاں کی ملے ما فرض اللہ علی امت تھوڑی امت تے اللہ نے کی فرض 50 نمازاں تے 50 ہی لائے 50 ہی لائے. فرمایا میرے بیلی تے پکی پکائی کھا کے من سلوا کھا کے 2 منٹ پڑھ دے گا 50 منٹ پڑھ بہت انہاں نوں تے کم بھی آپ کرنا پینا ہے. انہاں تے ٹیکس ہی انہیں لگ جانے نے مہنگائی پاکستان دی بڑی آ جانی انہاں 50 کتھوں پڑھنی ہے بول دے نہیں ہر بندہ پریشان. اچھا پھیرا مارو 5 کٹھے 9 پھیرے بچے تے 45 گئی تے نبی موسیٰ نے بڑا زور لایا تے ایک اور پھیرا مارے تے جڑے انہاں 5 دھوکھیاں دے لگ دے ہاتھ آپ واجی جانا دے چنگی. اور سنو نبی داؤد دی روایت سنو واجیو خوش ہو جاؤ. اللہ کہتے ہیں میرا محبوب آ جاتا میں 5 چوں بھی گھٹ کر دینا. لیکن آقا فرماندے نے موسیٰ جی اگے ہی 9 پھیرے بج گئے نے ہن جان لگیا شرم آؤندی ہے. اتوں آواز آئی محبوبہ تیرے آن دی لوڑ بھی نہیں تیری امت پڑے گی 5 سواب میں 50 دا ہی عطا کراں گا. ہن یار اپنی ایمانداری نہ دسو جیڑا بندہ 5 پڑھ کے 50 اپنے نامہ اعمال چ نہ لکھوائے او تے جنہ بد نصیب ہے. بولیا جے 5 پڑھ دیو لکھیاں کتنیاں جاندیاں 50 سبحان اللہ. تے جے بھی نہ پڑھو جڑا نہیں پڑھدا تے سر تے 100 لتر مارو اونٹوں ہوکے دا پانی پاؤ. بہت گرمی ہے یار یار نماز نہ پڑھنا یہ کوئی انسانیت تک ہے. اللہ نے تینوں جس مقصد واسطے بھیجیا وہ مقصد تینوں بھول گیا. دنیا کمان دی پئی دن رات ایک کی تھی. میرے بھائیو آئیے جگہ دے پیر فرماندے نے مینوں پھر جنت دی سیر کرائی جاتی ہے. اللہ اکبر کبیرہ. جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اللہ نے مینوں 3 تحفے دیتے نے. اللہ اکبر کبیرہ. پہلی گل لے اللہ نے نمازاں دتیاں. دوسری گل لے امت دا ہر بندہ نیکی دا ارادہ کرے گا اگر کر لے گا 10 اگر ارادہ کرے 1 گناہ دا ارادہ کرے گا گناہ نہیں لکھا جائے گا کر لے گا کوئی گناہ. دوسری چیز ہے اللہ نے مینوں سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں بھی آسمان تو دے کے بھیجیاں. 2 آیتاں ہوندیاں جی سورہ بقرہ دیاں. نبی علیہ السلام رات کو وضو کر کے بستر دے اوتے بیٹھدے پھر قرآن دے 3 کل پڑھ دے 3 دفعہ پھر آیت الکرسی پھر سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں پڑھ دے. جیڑا بندہ سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں پڑھ لیندا ہے اللہ اس بندے کا محافظ خود بن جاتا ہے بلکہ فرشتے دی ڈیوٹی لا دیندا ہے تو پوری رات اس بندے دی حفاظت کر دی. سبحان سبحان. آقا فرماندے نے مینوں جنت دی سیر کرائی بڑا سونا محل. میں کہا جبریل ایڈا سونا محل کدے سونا ایک عربی آدمی او دا محل. آقا فرماندے نے فقلت انا عربی عربی سے میں ہی ہوں پھر محل میرا ہے. فرمایا نہیں ایک قریشی آدمی او دا محل ہے. فقلت انا قریشی قریشی تے میں ہی ہوں. نہیں سونیا امت محمدیہ چو ایک آدمی او دا محل ہے. آقا فرماندے نے محل بڑا سونا ہے. میں بار بار سوال پیا کرنا اس وجہ تو فرمایا سونیا امت محمدیہ چو آدمی. آقا فرماندے نے فقلت انا محمد صلی اللہ علیہ وسلم محمد تے میں آئیاں. فرمایا نہیں پھر جبریل تا سے محل کدھا ہے. فرمایا لمن ھذا القصر من عمر بن الخطاب. سونیا تیرا وزیر عمر چلتا زمین تے محل پہلے ہی تیار کر چھڑے نے. میرے آقا فرماندے نے میں جنتی سیر پیا کرنا وا اگو ایک قدمہ دی آہٹ آ رہی ہے آواز آ رہی ہے. میں پوچھا جبریل اے میرے اگے کون پیا چلدا ہے. سونیا تیرا بانگا بلال چلدا مکے دیاں گلیاں چ اودیاں جتیاں دا کھراک جنت چ جا رہا ہے. سبحان اللہ. آقا واپس آئے بلال تیریاں جتیاں دا کھراک میں جنت چ سن کے آیا. کی کرنا ہے سونیا جدوں وضو کرنا میں 2 نفل پڑھنا وا اللہ اس عمل
تے سانو بھی عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ حضرت آقا علیہ الصلوۃ والسلام اگے جاندے نے تے ویندے کی نے ہؤلاء الذین یاکلون لحوم الناس، جگہ دے پیر نے ویکھیا کچھ لوگ ایسے نے اللہ اکبر کبیرہ جنہاں دے اے ہون جڑے نے کٹے جا رہے نے اللہ اکبر اگ دیاں کئیچیاں دے نال۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے لوگ کون نے سونیا، اے او لوگ نے جڑے دنیا چ لوکاں دیاں غیبتاں کردے سن۔ اگے گئے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کچھ ایسے لوگ نے جنہاں دے ہونٹ کٹے جا رہے نے۔ پوچھا کون لوگ نے؟ ہؤلاء خطباء من امتک یامرون الناس بالبر وینسون انفسهم یتلون الکتاب افلا تعقلون۔ اے تیری امت دے خطباء نے جڑے لوکاں نو نیکی دا حکم دیندے سن آپ کردے ہی نہیں سن۔ لوکاں نو آندے نماز پڑھیا کرو آپ پڑھدے ہی نہیں سن۔ لوکاں نو آندے روزے رکھیا کرو، انہاں نو کہندے روزہ رکھیا نہیں، جمعہ کون پڑھائے روزہ رکھے۔ لوکاں نو نیکی دا حکم دیندے سن آپ نہیں سن کرتے۔ اس واسطے تیری امت دے خطباء نے جڑے لوکاں نو نیکی دا آپ نیکی کرنی بھول جاندے سن۔ اگے آقا گئے ایک اور مقام تے لوگ اپنا گوشت کٹ کٹ کے کھا رہے نے۔ جگاں دے پیر پوچھتے نے جبریل اے کون لوگ نے جڑے اپنا گوشت آپ ہی کٹ کٹ کے کھان ڈے نے؟ فرمایا تیری امت دے او لوگ نے جنہاں دیاں زباناں بڑیاں لمیاں سن، جدوں یہ غصے چ اوندے ویندے ہی نہیں سن، اگلے بندے دے ایب کٹ کٹ کے اپنی زباناں تو سکھدے سن۔ تیرے چہری ہے، تیرے چہری کمی ہے، تیرے وڈیرے اس طرح دے نے، تیرا فلاں اس طرح دا سی، تو بڑا نیک پڑھیا پھرنا۔ فرمایا نبی زباناں لمیاں سن، آج اپنا گوشت آپ ہی کٹ کٹ کے کھا رہے۔ اصل چ نا بندے دی بندگی دا پتہ غصے دے ٹائم لگتا ہے، غصے سے کیویں دا ہو رہا ہے، پہلو دھیان دے سارے چلے۔ آج اگے چلیے نبی علیہ السلام فرماتے ہیں کچھ لوگ ایسے نے جنہاں دے تانبے دے لاکن نے، تانبے دے نال اپنے منہاں دے اوتے مار رہے نے، سینیاں نو نوچ رہے نے۔ اللہ دے رسول کون نے؟ فرمایا تیری امت دے غیبت کرنے والے لوگ نے۔ غیبت کرنی تے بڑا سوکھا کام ہے، جتھے بیٹھے چار کٹھے ہو گئے اوتھے غیبت شروع کر دے۔ اگے آئیے کچھ لوگ ایسے نے، اگے ویکھیا آقا فرماندے نے کچھ لوگ ایسے نے جنہاں دے ہونٹ اونٹاں دے مشابت اختیار کردے نے، جویں اونٹ نہیں ہوندا ایڈے ایڈے ہونٹ نے انہاں دے، اونٹاں دی مثل تے اگ دے انگیارے کھا رہے نے۔ جمیلے کون لوگ نے؟ فرمایا تیری امت دے وہ لوگ نے جڑے یتیماں دا مال کھاندے سن، یتیماں دا مال کھاندے سن، مال ہضم کر لیندے سن۔ پھر کچھ لوگ ایسے ویکھے جنہاں دے وڈے وڈے پیٹ نے، وڈے وڈے جسم نے، انہاں دے پیٹاں دے اندر سب چلدے نے پے۔ پوچھا جبریل کون لوگ نے؟ فرمایا تیری امت دے سود خور نے۔ سودی کاروبار نہیں کرتے، ہر بندہ بینک نہ پھسیا ہے، ہر بندہ تو جاتی جاوے کو جنہیں کاروباری بڑے ہون کے بینک نہ لین دین ہو نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ 1 روپیہ سود کا کھاتا ہے 36 مرتبہ اپنی ماں نال زنا کردا ہے۔ یہ معمولی گناہ سمجھتے چھڑ دیو بینکاں دے کھڑے، اگر اپنے کاروبار چ برکت چاہتے ہو، سود کا پیسہ ایک ایسا پیسہ ہے جڑا تھوڑا حلال کا پیسہ بھی لے جائے۔ تو جس گھر چ سود وڑ گیا نا اس گھر چ پریشانی پریشانی۔ جڑا سود دے پیسے کا کاروبار کرتا ہے اور رزق حلال کھوا رہی ہے، اپنے بچوں کو حرام کھوا رہے ہیں۔ ایک چیز کی ابتدا ہی اسی حرام تو کر دیتی ہے۔ تو پوری زندگی بندہ کاروبار کرتا ہے، کما رہا ہے، اولاد کو کھوا رہا ہے، فرمایا حرام کھوا رہے ہیں۔ جدو سودیاں نے قبراں چ اٹھنا ہے، انہاں دے لتاں تاں تے سر ٹھا ہونے نے، سر تے بل چل کے انہاں اللہ دی عدالت چ جانا ہے۔ آئیے اگے چلا، کچھ لوگ ایسے نے جنہاں کھیتی کٹتے نے تے دوبارہ ہو جاندی ہے، پھر فصل کٹتے نے دوبارہ ہو جاندی ہے۔ جبریل ہے کون لوگ نے؟ اگو کٹی جا رہے پیچھو۔ فرمایا تیری امت دے وہ لوگ نے جڑے تیرے راج خرچ کرتے سن،
تیرے راہ چ دیندے سن، غریباں نال تعاون کردے سن، مساکین نال تعاون کردے سن، تیرے گھر بناندے سن، اللہ دے گھراں نال تعاون کردے سن۔ ایک فصل بڑی جا رہی ہے، پچھوں وہی ہوندی جا رہی ہے، یہ تیری امت دے خوش نصیب لوگ نے۔ جگہ دے پیر اگے آئے، دیکھا کچھ لوگ ایسے نے، ایک پتھر تھلے رکھے ہے، ایک پتھر اتے نے، درمیان سے سر رکھ کے فرشتہ ان کو پتھر مارتا ہے، نہ دا سر کچلیا جاتا ہے۔ فرمایا جبریل ہے کون نے؟ فرمایا تیری امت دے او لوگ نے جنہاں دے سر نماز دے وقت بھاری ہو جاندے سن۔ آدھے مولوی دے سائے بھی لیندے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اس تو اگے لوگ نے فرمایا کچھ لوگ ایسے نے جڑے اس طرح کر کے پیوند لگا رہے نے، گھاس چردے نے پے۔ فرمایا جبریل کون نے؟ جڑے اگ دی گھاس پہ چردے نے۔ فرمایا وہ لوگ نے جڑے تیری امت دے لوگ زکاتاں ادا نہیں سن کردے۔ جبریل واپس لے کے آئے، میں بات مکاواں، مکے چ پہنچے تے مشرکین مکہ نو دسیا جگاں دے پیر رب دے حبیب چھٹے اسمان سے آئے نا یا چوتھے دے، جبریل دی تصدیق کون کرے گا؟ رات دے تھوڑے جہے حصے چ لے چلا تے تصدیق کون کرے گا؟ فرمایا اور کوئی تصدیق کرے نہ کرے، تیری تصدیق صدیق کرے رضی اللہ۔ جو مکے جائے مجاہد دسیا بھی رات میں سیر کر کے آیا 7 آسمانہ دی تے حرم تو اقصا گیا۔ اچھا اٹھیا ابو جہل سیدھا ابو بکر ہو گیا۔ ابو بکر یار کو بندہ کہے میں رات میں تھوڑے جہے حصے سے حرم تو اقصا گیا، 4 راتاں دا سفر ہے، پھر 7 آسمانہ دی جنت جہنم دیکھ کے آیا، تیرا کی خیال کہندا کون ہے؟ تیرا یار محمد کہہ رہے ہیں۔ اور میں سونا تو جا جو محمد کہہ رہے ہیں، جہان غلط ہو سکتا، محمد دی زبان غلط نہیں ہو سکتی۔ سبحان یہ سارے کافر بے ایمانہ نے ویکھیا ایتھے بھی واہ پیش نہیں گئی، نبی پاک دے گھر دے سامنے آ محمد صلی اللہ علیہ وسلم تو کہنا میں اقصا ویکھ کے آیا، اقصا کی باریاں کتنی نے، بوئے کتنے نے، روشن دار کتنے نے؟ آقا پریشان ہو گئے، میں کوئی گن کے آیا؟ اللہ نے کہا جبریل پوری اقصا چوک دے میرے محبوب کے سامنے جا، انہوں نے کہہ دے کہیں دے پوچھ دے جان تو ویکھ کے سونے دس دا جا۔ اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا، آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڈی الفتاں دا آ کے مل پا جا، نالے 7 آسماناں دی سیر کر جا، نالے اپنی دس دسا جا، ساڈی سنا جا، چھتی جا جبریل نہ دیر لاویں، لے کے میرے محبوب نو انج آ جا۔ اے جبریل تو جانتا نہیں کڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں، دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں، اج الفتاں اس دلدار دیاں۔ آج جبریل ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے، اکھاں نیند وچ نے، جاگدا دل اے پر تار دل دور پہنچا رہے نے۔ اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پراں دی مار جگا رہے نے، ادب نال جگا کے عرض کیتی تھانو باری تالا بلا رہے نے۔ ملک سارے تک دینی راہ تیرا پورا طالب نے سب دیدار دیاں، وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں۔ وہی کولو پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے، نکلے حجریوں باہر الحمد پڑھ دے، نال شوق دے وضو فرمان لگے۔ وضو کر کے حضور جب باہر نکلے، شولے حسن دے دور تک جان لگے، مل کے سارے انوریاں اشکوں کیا شانہ ویکھ کے میری سرکار دیاں، آج دی رات وچ منیاں جانیاں نے گلا ساریاں سب دلدار دیاں۔ ملک سب مبارکاں آکھ رہے نے پورا پھل عقیدت دے وادیاں۔ 70,000 پردہ اللہ کی آندے نے، نیت دیر تو سی صد کے خوش کرنا، میں دسیا کسے نو جوڑ کوئی نہیں، جو دل اندر آندائی صاف صاف کہہ دے، کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں، اج نانا دائے تھے سوال کوئی نہیں، دجا میرے خزانے اچ تھوڑ کوئی نہیں، ہر وقت ہے ساڑیاں رحمتاں دا
जो कुछ मंगना ही मंग लै, मोड़ कोई नहीं। वाखिर दावाना।